موجودہ کنٹرولر مردہ باد موجودہ کنٹرولر مردہ باد مردہ باد موجودہ کنٹرولر مردہ باد موجودہ پولیٹیکل مردہ باد مردہ باد موجودہ انتظامیہ مردہ باد موجودہ پولیٹیکل مردہ باد جوڑا کڑے دا میج دے فورتھ ایئر سٹوڈنٹس تھی پتہ کلے چھ سبا کی ادان سٹوڈنٹس ونی تاریخ مند پیپر پتہ باہر دے اعلان نہ باہر کرفیو لگے دلی وا پتہ اورس مند پیدان شے فزکس پیپر پتہ دے فورتھ ایئر لا دے باٹنی پیپر پتہ دے انگلش پیپر پتہ دو ادا گمڑ کی کول مس کی ادا بارا شے می ڈیرے مظاہرے ڈیرے ترا پتیش تو والے باقاعدہ پولیٹیکل انتظامیہ تو رغلی باقاعدہ می تحصیل دور تو رغلی ون چتم را خلق دی باقاعدہ کنٹرولر تے می لیٹر وکڑلے دا کون خال تے می ترا پتیش تو والا می سے خبر نہ ور وی ادا بارا شے می احتجاج رو بسلائی دے کالج ویڈ کی ون سر جامہ دی شے می دا خبر دا ور ول شے